سبحان اللہ تھوڑی پوری نہیں ہوئی میں دوبارہ پڑھنا ذرا مل کے کہنا سبحان اللہ صحابتے ہوں جو قربان سنیوں صحابتے ہوں جو قربان سنیوں صحابتے ہوں جو قربان سنیوں نو تک شہر دے جوان سنیوں نو تک شہر دے جوان سنیوں صحابتے ہوں جو قربان سنیوں نو تک شہر دے جوان سنیوں نو تک شہر دے جوان سنیوں صحابتے ہوں جو قربان سنیوں بکر ضلع دے جوان سنیوں بکر ضلع دے جوان سنیوں صحابتے ہوں جو قربان سنیوں نو تک شہر دے جوان سنیوں اور سونے دے صحابہ ساڈی اکھیاں دے تارے اکھیاں دے تارے نظر آتا ہے ہاتھ اٹھائے گو سبحان اللہ اے سونے دے صحابہ ساڈی اکھیاں دے تارے بھئی سونے دے صحابہ ساڈی اکھیاں دے تارے سونے دے صحابہ ساڈی اکھیاں دے تارے قسم خدا دی سانو جان تو بھی پیارے ہیں اے قسم خدا دی سانو جان تو بھی پیارے ہیں قسم خدا دی سانو جان تو بھی پیارے ہیں گج بج کے نعرہ لاؤ سنیوں گج بج کے نعرہ لاؤ سنیوں صحابہ دے نظم سناؤ سنیوں صحابہ دے ہو جو قربان سنیوں صحابہ دے ہو جو قربان سنیوں نو تک شہر دے جوان سنیوں صحابہ دے ہو جو قربان سنیوں صحابہ دے ہو جو قربان سنیوں اور دین دے سفیر آقا دے وزیر ہاتھ اٹھائیے گا سبحان اللہ دین دے سفیر بھئی دین دے سفیر دین دے سفیر آقا دے وزیر دین دے سفیر آقا دے وزیر سونے دے صحابہ سارے پاک کھنڈ کھیرے ہیں سونے دے صحابہ سارے پاک کھنڈ کھیرے ہیں اے دین دے سفیر آقا دے وزیر بھئی دین دے سفیر آقا دے سفیر سونے دے صحابہ سارے پاک کھنڈ کھیرے ہیں پڑھ لو رب دا قرآن سنیوں پڑھ لو رب دا قرآن سنیوں نو تک شہر دے جوان سنیوں بکر ضلع دے جوان سنیوں صحابتے ہوں جو قربان ہاتھ بلند کر کے کہو صحابتے ہوں جو قربان سنیوں نو تک شہر دے جوان سنیوں نو تک شہر دے جوان سنیوں اور جنگ سے آیا ہوں بڑی پیاری بات کرنے لگا ہوں سنیے گا کہ خالد نواب نامے نہ کوئی سردار ہاں خالد نواب نامے خالد نواب نامے کوئی سردار ہاں ارشد صحابہ نال کر دا پیار ہاں ارشد صحابہ نال کر دا پیار ہاں ارشد صحابہ نال کر دا پیار ہاں صحابہ میں بھی جان پہچان سنیوں صحابہ میں بھی جان پہچان سنیوں نو تک شہر دے جوان سنیوں نو تک شہر دے جوان سنیوں صحابتے ہو جو قربان سنیوں میں نے کہنا ہے صحابتے ہو جو دائیں ہاتھ اٹھا کے کہنا ہے قربان سنیوں صحابتے ہو جو قربان سنیوں